نوجوان ادھر بیٹھے گلا کرتے ہیں پہ اچانک بچی بول پئی بچی بول کے کہنے لگی امی ابو مینوں یہ رشتہ قبول ہے مینوں یہ رشتہ قبول ہے باپ تے ماں بیٹی دے کول بیٹھ کے سمجھاون لگے پئے کہنے لگے بیٹی او دا رنگ بھی کالا ہے او دے کول مال بھی کوئی نہیں بیٹی گھر بھی کوئی نہیں او نبی کریم دا پیغام لے کے آ گیا ہے اسی آپ نبی پاک نال گل کر لواں گے تے بیٹی نے ماپیاں دے سامنے ہاتھ جوڑ لائے کہنے لگی پاپا بیٹیاں دے رشتے یا باپ کر دینے یا بھائی کر دینے میرا رشتہ کملی والے کیتا ہے مینوں کملی والے بیٹی بنا کے کیتا ہے جدوں مدینے دیاں بچیاں بیٹھن گیاں کوئی آکھے گی میرا رشتہ پنڈ دے چودھری نے کیتا ہے کوئی آکھے گی میرا رشتہ میرے باپ نے کیتا ہے کوئی آکھے گی میرا رشتہ بھائی نے کیتا ہے میں بڑے ناز نہ کہاں گی میرا رشتہ محمد نے کیتا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گزشتہ کئی جمعۃ المبارک تو آپ احباب محبت رسول صلی اللہ علیہ وسلم دے حوالے نال گفتگو سماعت فرما رہے ہو خود چاپ احباب نے سب تو پہلے محبت دے اسباب سماعت فرمائے اور اسباب کے اندر آپ احباب نے سب تو پہلے حسن اس تو بعد آپ اپنے سماعت فرمایا کہ حسن دے بعد جڑا محبت دا سب تو بڑا سبب ہوتا ہے وہ احسان ہوتا ہے اور احسان تو بعد پھر اگلا جمعۃ المبارک آپ احباب نے سنیا کہ محبت دے سبب وچوں ایک سبب احسان ہوتا ہے کہ الانسان عبد الاحسان اور حضور دے اپنی امت دے کتنے احسان نے کہ آپ احباب نے پچھلے جمعۃ المبارک میں سماعت فرمایا محبت دے دیگر بھی بڑے اسباب نے مگر انہوں تو میں گفتگو اگر کراں تو پھر کافی سارے مہینے گزر جاؤں گے تو آج میرا دل کر دے کہ اسی محبت جنہوں نے کی تھی آج انہوں دا سلسلہ شروع کر لئیے نبی کریم علیہ السلام دے نال صحابہ کی بار دی جڑی محبت سن وہ بے مثال اور بے مثال سن مگر آج دا میں ایک دوسرا پہلو عرض کرنے لگا کہ وہ جڑیاں خواتین صحابیات گھراں دے اندر رہندیاں سن وہ نبی پاک نہ کتنا پیار کرتیاں سن صحابہ دا اور مردان دی محبت دا اکثر ذکر کیتا جاندے آج میں تانوں نبی پاک دے نال جڑا عورتاں نے اور صحابیات نے عشق کیتا اس عشق رسول دا تذکرہ کران گے آج دا موضوع ہے عورتاں دا عشق رسول یا صحابیات دا عشق رسول قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ بھی میں اسے ہی ذمہ اندر پڑھنے دا شرف حاصل کیتا رسول عربی صلی اللہ علیہ وسلم دی عزیزہ سن حضرت زینب بنت جحش حضور علیہ السلام نے انہوں نے ایک دن نکاح دا پیغام بھیجیا تو اس سمجھیاں کہ رسول اللہ نے اپنے واسطے میرا رشتہ مانگے کیونکہ میں حضور دی پھپھو دی بیٹی ہوں حضرت زینب بنت جحش بڑی خوش ہوئیاں کہ نبی پاک نے اپنے واسطے میرا رشتہ طلب کیتا ہے فوراً راضی ہو گئی بھائی بھی راضی ہو گئے سارے گھر والے بھی بڑے خوش ہوئے کہ نبی پاک نے بیٹی دا رشتہ ساڑی دا اپنے واسطے مانگ لیا مگر رسول کریم نے بعد وضاحت کی تھی کہ میں اپنے واسطے نہیں حضرت زید بن حارثہ جنہیں نبی پاک نے اپنے منہ پہ بیٹے بنائے سن حضور نے فرمایا کہ میں اپنے بیٹے زید واسطے زینب دا رشتہ مانگے ہن حضرت زید بے شک غلام آزاد کردہ سن مگر ہند غلام رنگ بھی آپ دا کالا سی کہ حضرت زینب بنت جحش قریشی خاندان دی بڑی معزز خاتون سن بھائیاں نے بھی انکار کر دیتا کہ اساں زید نال زینب دی شادی نہیں کرنی تے زینب رضی اللہ تعالی عنہا نے بھی انکار کر دیتا اس ویلے اللہ کریم نے قرآن مجید کی آیت مبارکہ نازل فرمائی اللہ نے فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَارَةُ مِنْ أَمْرِهِمْ اللہ فرمایا نہ کسی مرد نو اور نہ کسی عورت نے حق ہے کہ جدو کملی والے دا حکم ہو جائے پھر میرے یار دے حکم نو انکار کرے فرمایا کو مومن مرد عورت اس طرح نہیں کر سکتی وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ نہ کوئی مومن مرد نہ کوئی عورت إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ اتھے بات غور طلب ہے کہ حکم تے نبی نے کیتا سی پر اللہ فرما رہا ہے اذا قضى الله ورسوله امرا اللہ فرمایا جدو اللہ کے رسول حکم کر دے وے اللہ حکم رسول نے کیتا تے اللہ فرماتا ہے جدو اللہ کے رسول دا حکم ہو جائے پتہ چلیا جڑا رسول دا حکم ہے وہ اللہ دا ہی حکم ہے اللہ فرمایا ہن انکار نہیں کر سکتے کیونکہ یار دا حکم ہو گیا ہے پروردگار نے فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا فرمایا دے بعد بھی جڑا رسول اللہ دی میرے محبوب کریم علیہ السلام دی میرے یار دی پیروی نہ کرے تے یار دی گل نہ منے اللہ فرماندا سیدھا سیدھا گمراہی وچ جا رہے ہیں یہ آیت مبارکہ نازل ہوئی تے بھائی بہن نوں لے کے آپ ہی آگے تے عرض کیتی مدینے دے حوالے جویں تیرا حکم سنیا
ہن گرامی قدر حضرات اس آیت مبارکہ صرف مرداں دا نہیں عورتاں دا بھی ذکر ہے تو میں ایتھوں ہی دلیل لیندے اج اپنے موضوع دا آغاز کر رہا کہ عورتاں وچ کیسا عشق رسول سی ایدے وچ بے شمار عورتاں بے شمار صحابیات سن جنہاں نے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے نال بے انتہا محبت کی تھی مگر یقین کرے آج سب دے واسطے جڑے سب تو اہم واقعات اور سب تو اہم بات ہے وہ ان عورتاں دی جڑیاں میرے نبی دے ویڑے واسطے دیاں نے او دے چ رسول اللہ دیاں بیویاں بھی نے تے حضور دیاں بیٹیاں بھی نے میں ہمیشہ جملہ عرض کرنا کہ مرد ہوا چ اڑ کے بھی دکھا دے نا دو لوگوں دی عظمت نو جلدی تسلیم نہیں کردے ایک بیوی اور ایک بچپن دا یار اے انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کردے کیونکہ اے انسان دی خوبیاں دے نال نال او دے عیب بھی جاندے نے اس واسطے انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کردے پر واہ مدینے دے تاجدار تیری عظمت دے کردار تو صدقے جاواں میرے نبی نبوت دا اعلان کیتا تے عورتاں چ جنے سب تو پہلے کلمہ پڑھیا او محمد عربی دی بیوی خدیجہ الکبریٰ سی تے مرداں چ جنے سب تو پہلے کلمہ پڑھیا بچپن دا یار ابو بکر صدیق سی میرے نبی دے کردار دی عظمت ہے تو گرامی قدر حضرات رسول اللہ نے جڑی سب تو زیادہ عشق تے محبت کی تھی تے گھر دے افراد سن او جتنا کوئی میرے نبی دے زیادہ قریب سی اتنے میرے نبی دا زیادہ عاشق سی اما خدیجہ الکبریٰ ورگا کنے دیوانہ تے عاشق وکھنا رسول اللہ دا یار جی دی رفاقت رسول عربی صلی اللہ علیہ وسلم دے نال بے شمار سرارسا تقریباً 25 سال زندگی دے نال گزارے رسول اللہ نے اللہ نے اولاد بھی ساری اس سے بیوی چو عطا کی تھی ایک بیٹے تو علاوہ پر اما خدیجہ الکبریٰ دیاں وفاواں ساری زندگی میرے نبی یاد کی دیاں حضور نے جدو اما خدیجہ الکبریٰ دا ذکر کرنا نا تے اما عائشہ فرما دیا میں ایک دن عرض کاری بیٹھی یا رسول اللہ مننیاں بڑی شانہ والیاں سن بڑا پیار سی پر انہاں دے بعد اللہ نے انہاں نال بہتر بیویاں تانوں دتیاں اشارہ اپنے وال سی کہ او تے بیوہ سن تے میں کواری ساں او تے اینی عمر دی وڈیری خاتون سن تے میں جوان ہاں تے یا رسول اللہ میں انہاں نال ظاہری طور تے خوبصورت بھی زیادہ تے عرض کیتی سونیا او دے نال تانوں اللہ نے بہتر بیویاں بعد وچ دتیاں تے گلاں تسی خدیجہ دیاں کردے رہندے ہو حضور نے فرمایا بیویاں رب مینوں بڑیاں دتیاں پر خدیجہ ورگی ایک بھی نہیں دیتے اس عورت نے کیسیاں وفاواں میرے نبی نہ کیتیاں عمر گیاں پیکیاں تو 10 روپے بھی آ جانا تے عورتاں سنبھال کے رکھ دیاں مرد دی کمائی نو پاویں نہ منن ساری زندگی پر پیکیاں دی دولت پیکیاں دا پیسہ 1000 روپیہ بھی آ جائے تے پلو نہ بن کے رکھ دیاں پر اس عورت دا کردار ویکھ جدے باپ دادا دی ارباں کھرباں دی کمائی جنوں ملیکۃ العرب کہا جاندا سی عرب دی ملکہ اور دولت ساری باپ دادی دی کمائی سی پر جس دن ہوئی نا میرے نبی نے شادی تے اما خدیجہ الکبریٰ نے زندگی دی ساری دولت مصطفیٰ کریم دے قدمین وچ رکھی تے میں تھے شعر پڑھیا کرنا پڑھنے ہوں میاں محمد بخش رحمت اللہ علیہ اما خدیجہ الکبریٰ نے قدمین مبارک تے دولت رکھی تے ہاتھ جوڑ کے عرض کر دیا نے سب کچھ یار یہ سب کچھ یار حوالے تیرے جان بھی تیری تیرا دے ان مالک تو یوں پورے اوقات نہیں میری میرا دے ان مالک تو یوں پورے اوقات نہیں میری کریے تذکرہ شروع ہونا عورتاں دا بھائی نوجوان مدینہ طیبہ دے اندر ایک عورت حضرت انس بن مالک دی موئے جنہاں نو تاریخ تے حدیث دیاں کتاباں چ حضرت ام سلیم کہا جاندا ہے بڑی میرے نبی دی دیوانی بڑی عاشق ہے عورت نے رسول کریم نال اتنا پیار کردیاں نے اکثر نبی کریم دوپہر ویلے آرام کرن انہاں دے گھر چلے جاندے نے نوجوان انہاں نے چمڑے دا بستر میرے نبی دے واسطے رکھیا ہویا جلدی نال بستر بچھا دینا میرے نبی نے آرام کر لینا نوجوانوں سن کے تڑپ جاؤ گے گرمیاں دی دوپہر ویلے میرے نبی جدوں آرام کر کے اٹھ دینے نبی کریم دے وجود اطہر دا پسینہ مبارک اس چمڑے دے بستر دے نال لگ جاندا ہے جدوں نبی کریم تشریف لے جاندے نے اے شیشی لے کے پسینہ شیشی چ بھر لیندیاں نے نالے عطر وچ ملا کے جسم نال ملدیاں نے میں حدیث پاک کے اندر پڑھیا ایک دن نبی کریم نے پانی منگیا انہاں مشکیزاں ڈیل کے برتن چ پانی ڈالن لگیاں میرے نبی نے فرمایا میں سلام مشکیزاں لے کے آ جاؤ اے مشکیزاں لے کے آئیاں میرے نبی مشکیزاں نو منہ لا کے پانی پی لیا جدوں نبی کریم تشریف لے کے چلے گئے ام سلیم نے مشکیزے دا منہ کٹ کے رکھ لیا لوگاں پوچھیا جو کیوں کردیاں ہو فرما دیا نے ادھر وچ محمد دا پسینہ لگا نہیں ہو پورے مدینے وچ میرے ورگی خوشبو کسے دی نہیں ہوندی فرما دیا مشکیزے دا منہ کٹ کے رکھیا ہے بیماراں نو دھو کے پلا دے نہیں رب شفا دے
تسا پیار نبی نال کیوں نہ کرن تسا پہلے جو میں سنیا سی کہ حسن محبت دا پہلا سبب ہوندا ہے اور دی بڑی وضاحت اسے سماعت فرمائی کہ محبت ہوندی ہے پر پہلے حسن ویکھ کے ہوندی ہے یا پھر کسی دا کمال ویکھ کے ہوندی ہے یا پھر کسی دا احسان ویکھ کے ہوندی ہے تے گرامی قدر حضرات ان سونا ہوے کملی والے ورگا نہیں ہوے کملی والا کیونکہ اودے ورگا تیرا بنایا کوئی نہیں نا میں نے جو پڑھیا کرنا نوری مکھڑا نالے زلفاں کالیاں نوری مکھڑا نالے زلفاں یہ جو نہیں بھائی ہاتھ کھڑے کر کے لہرا کے اللہ کرے سارے زیارت اس نوری مکھڑے دی ہو جائے مل کے سارے پڑھئے نوری مکھڑا نالے زلفاں والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى نور مکھڑا نال زلفاں آج بھی سارے نہیں پہ پڑھ دے نبی کریم دے نات خاں بن جایا کرو ہاتھ چوکے نالے پڑھو نوری مکھڑا نال زلفاں کالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں صدقے باری جان بیکھن والیاں یہ صدقے باری جان بیکھن اے بیکھن والیاں بھئی صدقے باری جان بیکھن اما عائشہ فرما دیا میں چرخہ پہ قد نہیں آؤ فرما دیا کملی والے میرے سامنے بیٹھے نے فرما دیا میں بیکھیا پسینے دا قدر آؤ میرے نبی دیا ظلفاں جو نکلے آؤ سرکار دی پیشانی دے آیا پیشانی تو ٹردہ آؤ فرما دیا جڑے میرے نک مبارک دے آیا اما عائشہ فرما دیا میں نظارہ پہ بیکھ نہیں آؤ نالے نوری مکھڑا نالے ظلفاں کالیاں انہیں پسینے دا قدر مبارک فرما دیا نبی پاک دی پیشانی تو ٹردہ نیچے گرے آؤ نبی کریم بے کے فرمان لگے عائشہ کی بھی بیکھ نہیں ہے عرض کر دیا کملی والے آؤ تیرے نورانی چہرے دے ہوتے پسینے دا قطرہ انج پہ لگ جائے جی میں خدا دے عرشاں تو تارے پہ چڑھ دے انج لگتا جی میں خدا دے عرشاں تو تارے پہ جھڑ دینے ترجمہ یہی بن دے صدقے باری جان بیکھن والیاں کہ صدقے باری سارے مل کے میرے نال پڑھئے نوری مکھڑا نال زلفاں ہن میں تو آڈی آواز سننی ہے نوری اے نوری مکھڑا نال زلفاں کالیاں صدقے باری جان بیکھن اور اچھا بولے آجیں صدقے باری جان بیکھن والیاں اور عشق دے چلے ہی نمبر لگے عشق دے چلے ہی نمبر لگے عقل منداں ایم عمرہ گالیاں اے عقل منداں ایم عمرہ گالیاں اے نوری مکھڑا نال زلفاں نوجوانوں جڑ پہلے ذکر چھڑے آؤ اما عائشہ دے سامنے مصر دیاں بیبیاں دا اللہ نے فرمایا وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ مَا عَادَى بَشَرًا إِنْ عَادَى إِلَّا مَلَكٌ كَرِيمٌ اللہ نے فرمایا عورتوں نے حسن یوسف کیا انگلیاں کٹ لیاں اما عائشہ تڑپ کے فرمان لگیاں فرما دیا او مصر دیو بی بیو حسن یوسف کے انگلیاں کٹ لیاں کدے میرا آہی ویکھ دیاں اپنے دل کٹ لین دیاں اسے بات سے میں کہنا صدقے باری جان ویکھن کیا بولے آجیں صدقے باری جان ویکھن نبی پاک دی ایک صحابیہ سن جدو میں نبی پاک دا نام آنا اس بی بی نے کہنا بے ابی او یار پترانو پیو ایڈے پیارے نے ہوندے جڑے تیاں نو پیارے ہوندے نے جدو نبی کریم دا نام آنا اس صحابیہ نے کہنا بے ابی کملی والے تیرے تو میرے ابو قربان ہو جان میرے ابو تیرے تو قربان ہو جان صدقے باری بیکھن
اور اچا بولو صدقے باری جان ویکھن میں کیڑا کیڑا رنگ پیش کریں کہ صحابیہ نبی کریم دی انہاں دا نام ہے ام عمارہ کی نام ام عمارہ عمارہ دی ماں جنگ چا گئیاں میرے نبی دے نال دو پتر نہ لے کے آئیاں دوہاں پترانوں سامنے کھڑا کر کے فرما دیا وے پترو یاد رکھو جو بھی ہو جاوے تو آڑے تن دے اتے ایک بھی بال نہ روے پر یاد رکھو میرے ماہی تک کو بندہ نہیں پہنچنا چاہیے دا اسی سبحان اللہ نہیں بول دے میں کیوں سناواں ام عمارہ رضی اللہ تعالیٰ عنہ ایسی دیوانی سن نبی پاک دیاں اچانک جنگ وچ نا پانی پلان دیاں سن زخمیاں نو پانی پلانا صحابہ نو پانی پلانا صحابیات جڑیاں سن اے نبی پاک دے دور وچ جنگاں وچ مرم پٹی کر دیا سن جنگ وچ جا کے تے مرم پٹی کر دیا سن مجاہدین نو زخمیاں نو انہاں دی ڈیوٹی سی پانی پلاون دی اچانک انہاں ویکھیا کہ نبی پاک تے کافر حملہ کر دیتا تے نبی پاک دے ارد گرد اس ویلے صحابی بھی کوئی نہیں پانی دی مشک سٹی تلوار پکڑی تے دوڑ پیاں آکے نبی پاک دے سامنے کھلو گئیاں کھلو کے نا نبی پاک دے سامنے تے ویکھیا کہ کافر حملہ کرن لگا انہیں ایک ایسا کر کے تلوار نبی پاک دے اٹھائی تے نا اپنا کندھا کے کر دیتا سارے کندھا زخمی ہو گیا انہیں دوسرا وار کیتا سر دے لگیا تلوار لے کے شیرنی دی طرح دے پیچھے چڑیاں دوڑ گیا انہیں جا کے آپ دے پتر دے بھی حملہ کر دیتا سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو ویکھیا نا تے اس بہادری نبی لڑ دیا میرے نبی نے فرمایا واہ میں ہمارا آج تے مردہ وانگو پہ لڑنی ہے اچانک آپ نے ویکھیا تے نبی پاک نے فرمایا امی ہمارا او بندہ جنہیں تیرے پتر دے حملہ کیتا انج جا کے تے لت دوں آپ نے تلوار ماری تے لت اتار دیتی انہوں گسیڑدا ویکھیا جا رہا حضرت امی ہمارا دوسری جنگ چ گئیاں تے آپ دا بازو کٹ گیا وہ جڑا کٹیا بازو سی نا توجہ میرے وال کوئی بیمار ہونا تے انہوں او کٹیا بازو پھیرنا انہیں ٹھیک ہو جانا ایک دن نبی پاک نے فرمایا مانگو میں ہمارا کی مانگنی ہے تے مانگیا پتہ کی ہاتھ جوڑ کے کہہ دیا میرے خامد نو منو تے میرے پترانو ایتھے خدمت نہیں رکھیا جنا گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم نے پیار کرنے والیاں وچ ایک رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو میدان احد وچ گئے نا تے اچانک شیطان نے مدینے ایک گل مشہور کر دیتی کہ نبی پاک شہید ہو گئے حضور ایک صحابی سن حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ انہوں دی شکل نبی پاک نال بڑی ملدی سی او میدان احد وچ شہید ہو گئے تے شیطان نے یہ مشہور کر دیتا کہ حضور شہید ہو گئے ایک خبر جدو مدینہ طیبہ پہنچ سارے مدینہ طیبہ دیاں عورتاں بے چین ہو گئیاں مرد مدینہ طیبہ ہے کوئی نہیں سارے میدان احد وچ گئے عورتاں بے چین ہو گئیاں سچی دسو ایک خبر جدو سیدہ زہرا پاک تک پہنچی ہوے گی محمد دی بیٹی دا کی حال ہو جاوے گا سیدہ زہرا پاک زاروں کی تار رو رہی ہیں سارے مدینہ دیاں عورتاں کٹھیاں ہو کے نا سیدہ زہرا پاک کو لا گئی ایک مائی وڈیری اٹھ کے کھڑی ہوگی تے کہنے لگی سیدہ تسی نہ رو تے اجازت دیو تے میں میدان احد نبی پاک دی خبر لے کے آواں ہن میں تانوں سمائی دا عشق رسول سناواں اجازت ہوے تے میں سرکار دی خبر لے کے آواں سیدہ زہرا پاک فرمایا ماں جی دوڑو تے جلدی جلدی میرے بابا دی خبر لے کے آؤ نوجوان مائی دوڑ دی جڑے ویلے میدان احد دے اندر آئی ایک صحابی نو ویکھ کے پوچھدی ہے کملی والے دا کی حال ہے کملی والے دا کی حال ہے او صحابی بول کے کہنے لگے کملی والے دی سوال خبر کوئی نہیں پر او ویکھ تیرے پتر دی لاش پئی آ نوجوانوں مائی نے پتر ول ویکھیا ہی نہیں دوڑ دی میدان احد ول جا رہی اگے گئی ایک صحابی نو پوچھدی ہے کملی والے کتھے نے انہیں آکھیا سرکار دا تے نہیں پتا پر او ویکھ تیرے خامد دی لاش پئی ہے انہیں خامد ول بھی نہیں ویکھیا اگے جا کے صحابی نو پوچھدی ہے کملی والے دا کی حال ہے انہیں آکھیا کملی والے دی تے خبر نہیں او ویکھ تیرے بھائی دی لاش ہے نوجوان مائی لوگاں نو پوچھدی ہے خامد دیاں گلاں نہ سنو اجے مینوں پتراں دے ویکھن دا ویلا کوئی نہیں اجے مینوں ویراں دیاں گلاں نہ سناؤ مینوں دسو میرے کملی والے دا کی حال ہے اچانک مائی دی نگاہ کملی والے دے چہرے تے پہ گئی کہ رو گیا کہ میرے نبی دے قدماں نوں چمڑ گئی کہن لگی کملی والیا جے تو زندہ ہے ہر دکھ بھول گیا سارے دکھ بار دیتے کملی والے آئے سو زندہ تے سونیا دکھی کوئی نہیں غمی کوئی نہیں انہوں میں جو پڑھیا کرنا ماہی مدینے والا جگ سارا جاندہ بھائی ماہی مدینے والا جگ سارا جاندہ اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڑی جاندہ
پڑھو گے میرے نال سارے بھائی؟ ہن میں تھوڑا پڑھنا تساں بہت پڑھنا ہے. ماہی مدینے والا جگ سارا جاندا اے ماہی مدینے والا جگ سارا جاندا اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جان دا اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جان دا. نوجوانوں میں کتاباں جو پڑھیا جدوں کملی والے دی خبر لے کے مائی مدینے آئی سارے مدینے چ خوشی آ گئی. پر جدوں شام ویلے کملی والے احد میدان جو مدینے آئے میں کتاباں جو پڑھیا لوگ اپنی لاشاں بھول گئے. سارے مدینے دیاں پردہ دار عورتاں گلیاں چ نبی پاک نو ویکھنے آ گئیاں. سرکار دا چہرہ ویکھ کے کہندیاں نے اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی اور اچھا بولیا جے اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جان دا اے ماہی مدینے والا جگ سارا جان دا اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جان دا. اللہ نے ارشاد فرمایا اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيارة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. حذیفہ شام دا ویلا تے گھر بیٹھے تے ماں کہنے لگی پتر نبی پاک نو ملیا کتنے دن ہوئے؟ عرض کرتے ہیں مجھے 2-4 دن ہو گئے نا میں حضور دی زیارت علی نہیں جا سکیا ذرا مصروف سا. ماں نے پہلے تے ڈانٹیا تے پھر فرمایا ہونی جلدی جاتے مغرب دی نماز نبی پاک کو پڑھ کے آ. تے نبی پاک نے جا کے نا تے میرے والو ایک عرض کری یا رسول اللہ میری امی کہندے نے کہ میری تے میری امی دی بخشش دی دعا کر دیو. ہن جملہ تے آسان ہے مگر دے پیچھے ایک بڑی محبت ہے. او کی ہے؟ پہلی تے گل اے کہ ماں نے ماواں نو دسیا قیامت تک آن والیاں نو کہ اپنی اولاداں نو مرشد خانے بھیجیا کرو. اولاداں نو مرشد خانے بھیجیا کرو. تسی بھی لے کے جایا کرو اولاداں نو اپنے مرشد خانے. 12 جون آ رہی 2 دن بعد تے میرے سائیں تاجدار چورہ شریف میری جان میرے ایمان تے میری ہر چیز دنیا قبر و حشر اندر مالک اور نگہبان میرے آقا و مولا میرے آقا نعمت سیدی و مرشدی و مولائی حضور یوسف المشائخ حضرت پیر سید محمد کبیر علی شاہ صاحب گیلانی رحمت اللہ علیہ تاجدار چورہ شریف آپ دا سالانہ ختم پاک لاہور خیابان چورہ شریف پھوکر میں آپ دے قریب کنار روڈ تے تمام احباب تشریف لے کے جایا جے. میں اپنی اولاد نو تے لے کے جانا ہی ہے پر میرا دل کردا تسی بھی اپنی اولاد لے کے جایا جے. یہ سانو عادت مدینیوں پئی ہے. ساڈے ماں پہ بھی سانو بچپن چنگلی نہ لگا کے چورہ شریف لے جاندے سن. ہن اسی اپنی اولاداں چورہ شریف لے کے جانے ہیں کیونکہ سانو عادت مدینیوں پئی ہے. ماں نے پتر بھیجا تے فرمایا جلدی جا تے جا کے مغرب دی نماز نبی کریم کو پڑھ تے نبی پاک نے نماز پڑھ کے آکھی یا رسول اللہ میری امی کہندی میری تے میری امی دی بخشش دی دعا کرو. او ماں اپنے پتر نو کڈا سونا عقیدہ دے کے پہ بھیج دی ہے. کہندی نماز پڑھی نبی پیچھے تے جدوں نماز پڑھ لوے نا پھر نبی کریم نو عرض کری یا رسول اللہ میرے تے میری امی دی بخشش دی دعا کرو. ماں پتر نو دسنا چاہندی ہے وے پترا نماز پڑھ کے دعا کراویں. تے ماں دسنا چاہندی ہے پتر اے یاد رکھی کہ بخشش نماز نال نہیں ہونی بخشش محمد دی دعا نال ہونی ہے. ماں نے تائیوں تے آکھیا نا کہ نماز پڑھ کے آکھی سونیا میرے تے میری امی دی بخشش دی دعا کر دیا. سن مدینے دیاں عورتاں دے عقائد صبح اپنے بچیاں نو نا پانی دے ڈول بھر کے نبی پاک کول بھیج دیندیاں نے. اجے نبی پاک فجر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے ہوندے تے مدینے دے بچے پانی دے کٹورے لے کے آ جانا سرکار دو عالم دے سامنے رکھ دینے. نبی پاک نے اپنی عبداللہ والے ہاتھ وچ ڈبو دینے تے بچیاں نے پانی لے کے چلے جانا. او کڈا کریم نبی سردیاں دے دناں نو ٹھنڈا پانی ہوے گا صبح دا ویلا ہوے پر سونا انکار نہیں کردا کسے دا دل نہ ٹوٹ جائے. ٹھنڈے پانی چ حضور پانی ہاتھ بھگو دیندے نے تے مدینے دی عورتاں سارا دن اوہی پانی استعمال کردیاں نے. آٹا بھی گوندیاں تے اوہی پانی ڈال دیاں نے. او ہانڈی پکا دیاں اوہی پانی ڈال دیاں نے. بچیاں نو پلا دیاں اوہی پانی پلاندیاں نے. کیوں انہاں نے محمد دی انگلیاں دے کمال ویکھے سن. نا او تیری میری انگلی وچوں خون نکلدا ہے انہاں محمد دی انگلیاں چوں پانی دے چشمے نکلدے ویکھے سن.
انہاں یار دی انگلیاں چ پانی دے چشمے نکلتے دیکھے سن انہاں کمال ویکھے سن رسول عربی صلی اللہ علیہ وسلم دے نوجوانوں مدینہ طیبہ دے اندر ایک کالے رنگ دے صحابی سن انہاں دا نام سی حضرت سعد سید عالم نے کدے قریب بٹھا کے پوچھا فرمایا تیری شادی ہوئی کہ نہیں انہاں عرض کی یا رسول اللہ مینوں کون شادی کے واسطے اپنی بیٹی دے گا میرا رنگ کالا تے یا رسول اللہ میرا تے گھر بھی کوئی نہیں تے یا رسول اللہ میں کماندا بھی کچھ نہیں پیسے میرے کول کوئی نہیں غریب بھی ہاں تے سونا بھی نہیں تے مینوں کنے رشتہ دینا ہے لجپال کریم فرماون لگے تیری شادی نہ کر دئیے انہاں کہا جی کر دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیرے قبیلے چ کوئی سدی بچی جوان ہے انہیں عرض کی یا رسول اللہ جڑا قبیلے دا سردار ہے میرا چاچا ہے تے او دی بیٹی جوان ہے پر او تے یا رسول اللہ شہزادی ہے چندہ تے محجبین ہے او دے ورگا سونا تے پورے مدینہ طیبہ چ شاید کوئی اور اس دی بچی نہ ہوے جتنی او خوبصورت ہے یا رسول اللہ میرے قبیلے جڑی سونی عورت کوئی نہیں تے یا رسول اللہ مینوں تے نہیں نا رشتہ دیندا حضور نے فرمایا پھر تیری شادی او دے نال نہ کر دئیے انہوں نے کر دیو یا رسول اللہ سید عالم نے فرمایا جا پھر میرا پیغام لے کے جا تے جا کے چاچے نو کہا کہ تیری بیٹی دا رشتہ کملی والے نے میرے نال کر دیتا ہے وہ تے چھلانگا مار دے گئے جا کے دروازہ کھڑکایا پوچھا کون آکھا سعد چاچا جی باہر آئے تھے پوچھا سعد کدھر آئے ہیں آپ نے فرمایا میں نبی پاک دا پیغام لے کے آیا آخر کی پیغام سرکار نے بھیجے نبی پاک نے تہاڈی بیٹی دا رشتہ بھیجے چاچا جی نے فوراً سوال کیتا اچھا کیڑے شہزادے دا رشتہ ہے میری بیٹی واسطے کیڑے قبیلے دے سردار دا پتر دا رشتہ ہے انہاں کہا جی نہ کوئی شہزادہ تے نہ کسی سردار دا پتر نبی پاک نے تہاڈی بیٹی دا رشتہ میرے نال کر دیتا ہے چاچے دا رنگ اڑ گیا اندر ماں نے سنیا تے ماں بھی باہر آ گئی ماں تے بولن لگ پئی انہیں آکھیا میں چل رہی ہوں نا ہونے نبی پاک کول سرکار نہ میں آپ جا کے گل کرنی ہاں تے یا رسول اللہ جی شادی کرنی تے کسی اپنے اعلیٰ درجے دے صحابی نہ کرو اے دا رنگ کالا کماندا کوئی نہیں گھر دے کول کوئی نہیں تے میری بیٹی دا رشتہ یا رسول اللہ میں نہیں کرنا ماں گرم ہو گئی باپ بھی پریشان ہو گیا نوجوانوں اندر بیٹھے گلا کرتے نے پہ اچانک بچی بول پئی بچی بول کے کہنے لگی امی ابو مینوں یہ رشتہ قبول ہے مینوں یہ رشتہ قبول ہے باپ تے ماں بیٹی دے کول بیٹھ کے سمجھاون لگے پئے کہنے لگے بیٹی او دا رنگ بھی کالا ہے او دے کول مال بھی کوئی نہیں بیٹی گھر بھی کوئی نہیں او نبی کریم دا پیغام لے کے آ گیا ہے اسی آپ نبی پاک نال گل کر لواں گے تے بیٹی نے ماپیاں دے سامنے ہاتھ جوڑ لائے کہنے لگی پاپا بیٹیاں دے رشتے یا باپ کر دینے یا بھائی کر دینے میرا رشتہ کملی والے کیتا ہے مینوں کملی والے بیٹی بنا کے کیتا ہے جدوں مدینے دیاں بچیاں بیٹھن گیاں کوئی آکھے گی میرا رشتہ پنڈ دے چودھری نے کیتا ہے کوئی آکھے گی میرا رشتہ میرے باپ نے کیتا ہے کوئی آکھے گی میرا رشتہ بھائی نے کیتا ہے میں بڑے ناز نہ کہاں گی میرا رشتہ محمد نے کیتا بیٹی بول کے کہنے لگی میں نے مانا رنگ کالا حسن میں بھی ماد ہے میں نے مانا رنگ کالا حسن میں بھی ماد ہے میں نے مانا رنگ کالا حسن میں بھی ماد ہے بھیجنے والا تو ابا چودھویں کا چاند ہے اور تیری بیٹی اس کے کالے رنگ پر مسرور ہے کالی کملی وال کی مرضی مجھے منظور ہے ان اپنی زندگی مصطفیٰ دے نامے لا دیتی سونے جی میں تو راضی کملی والے نوجوانوں کون ہیں دے والی مجاہدین دے نام پہ لکھ دینے سرکار دو عالم مجاہدین دے نام لکھے مدینہ دی ایک عورت اپنی گودی جب بچہ لے کے آئی تے روندی جاؤ رہی میرے آقا نے فرمایا بی بی کیوں پہ رونی ہے عرض کر دیا کملی والے اعلان سن کے آئی ہیں نبی کریم مجاہدین دے نام پہ لکھ دینے سنے میرا خامن شہید ہو گیا میرے گھر سے جوان پتر بھی کوئی نہیں میرا جی کردہ میں قیامت نوٹا شہیدی بیوہ بھی بنا میں شہیدی ماں بھی بنا بچہ 6 مہینے دلے آ کے نبی دی گودی چ رکھ دیتا کہنے لگی سنے میری زندگی دی ساری کمائی ہے سنے میرے مجاہدہ بھی نام لکھ لو نبی کریم نے فرمایا بی بی پتر گھر لے جاؤ 6 مہینے دا بچائے نہ تیر چلا سکتا ہے نہ تلوار چلا سکتا ہے مائی رو کے کہنے لگی کملی والے میرا پتر پھر بھی لے جاؤ یہ تیر چلا نہیں سکتا تیر کھا دے سکتا جب تیر تیرے والا میں سونے بے شک پتر ٹھنڈے اکھیاں دی تے گھر وچ کرن اجالا
پر اینا نالوں بد کے مینوں وہ کالیاں زلفاں والا. ایک باری پھر یہ سبحان اللہ نہیں کہندے میں کیویں پڑھا پھر. ماما نبی پاک دی بارگاہ جے آ کے عرض کر دیاں نے بے شک پتر ٹھنڈے اکھیاں دی تے پتر پیارے ماما جے پتر میرے لکھ بھی ہون تیری زلف تو کھول گھماوا نلے پاپا کے عرضہ کر دینے بے شک پتر ٹھنڈے اکھیاں دی تے گھر وچ کرن اجالا پر اینا نالو بد کے مینوں او کالیاں زلفاں والا. رامی قدر حضرات ایسی ایسی محبت انہوں نے عورتوں نے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے کی تھی. پھر انہوں نے اگو اولادہ نو بھی عشق رسول دیاں گھڑتیاں پلائیاں. یا جو دو چھوٹے چھوٹے بچے جڑے آئے تھے عرض کر دیں یا رسول اللہ نام پہ لکھ دو ساڈا بھی لکھو. حضور نے دیکھا ہے کہ 10 سال تے 8 سال اجے کھیلن دی عمر تے تلواراں اپنے کندھے تے لٹکا کے آئے. میں روایات وچ پڑھیا جڑا چھوٹا سی وہ ایڈا چھوٹا سی کہ وہ چھوٹا سی تے تلوار وڈی سی. تلوار دا دستہ اودے نال بھی وڈا تے ماں نے تلوار دے کے بھیجا کندھے نال لٹکا کے جاؤ نبی پاک تو قربان ہو کے آؤ. 10 تے 8 سال دی عمر دے دو بچے نبی پاک ویکھ کے مسکرا پے. حضور نے فرمایا بیٹا جاؤ گھر جا کے نا تے ماں دی گودی چ آرام کرو. بچے رون لگ پے. فرمایا روندے کیوں؟ عرض کی یا رسول اللہ تسی فرما دیو گھر جاؤ تے امی نے فرمایا گھر نہیں آنا. امی نے فرمایا دودھ پھر معاف کریں گے پتر جج مصطفیٰ تو قربان ہو کے آؤ. سرکار نے پھر بھی فرمایا نہیں بیٹا تسی چھوٹے بچے ہو اجے جوان ہو پھر میرے دین دی خدمت کرے آجے بیٹا گھر جاؤ. بچے روئی جا رہے ایک دوسرے دے گلے لا کے آکھیا نہیں جانا نام لکھو. ہن حضور نہیں مانتے کہ بچے چھوٹے نے بڑا جڑا سی نا کدے حضرت ابو بکر صدیق کول کدے حضرت عمر فاروق کول کدے عثمان غنی مولا علی حضرت بلال دے ترلے کرے میرا نام لکھوا دیو. صحابہ نے آ کے عرض کی یا رسول اللہ بچہ تیر اندازے بڑا نشانہ باز ہے. حضور نے فرمایا بیٹا نشانہ لگا. اس بچے نے جتنے تیر چلائے سارے نشانے تے لگے. ساڈے بچیاں نو موبائل اس قوم نے جڑے آرے لگا دے او بچے سن دیکھ ماما تربیت بچپن تو مجاہد بنا دیا سن. گھڑ سواری سکھا دیا سن. تیر اندازی ماما سکھا دیا سن. وہ بچے تعلیم بھی حاصل کر دے سن تے نال فن بھی سکھ دے سن. وہ میدانہ دے غازی بچے جتنے تیر چلائے سارے نشانے تے جا لگے. حضور نو ادا پسند آئی تے میرے نبی نے اس بچے دا نام مجاہدین چ تیر اندازہ چ لکھ لیا. ہن چھوٹا روے نبی کریم علیہ السلام دی بارگاہ جردہ کردہ کملی والے میرا بھی نام لکھو. سرکار نے چھوٹے نو فرمایا بیٹا تو چھوٹا ہے ہاں جوانو جملہ سن کے تڑپ جاؤ گے. وہ چھوٹا ٹریا ٹریا اپنے بڑے ویر دے قریب آیا. انہیں اپنے پیروں دیاں اڈیاں چک لائیاں کہ پپا باہر اچھا ہو کے کہنے لگا چھوٹا نہیں میں بھی بڑا. اڈیاں چک کے پپا باہر اچھا ہو کے کہندا ویکھو جی میں بڑا جے. کدے واسطے نہیں محنت کردے ٹافیاں واسطے جانا قربان ہونی ہے اتھے گردنہ اڑنی ہے ترلے ویکھ بچے نے. میرا ایمان کہندا بچے بھی آکھدے ہون گے اوڑکنو کہ ٹر جانا کوئی کار تے کر جاواں. اوڑکنو کہ ٹر جانا کوئی کار تے کر جاواں. سرکار تے قدماں تے سر رکھ کے تے مر جاواں. آئی تمنا سی کہ سرکار دے قدماں تے سر رکھ کے تے مر جاواں. وہ بڑا ایسا کر کے نا اچھا قد کر دے میں بڑا جے. نبی پاک نے فرمایا بیٹا تو چھوٹا ہے. وہ رو پیا کہنے لگا نہیں میں جانا ہے. حضور نے فرمایا بیٹا چھوٹا ہے. کہنے لگا یا رسول اللہ آ جڑا بڑا ہے نا ایک قد جی بڑا ہے میں تگڑا جے. حضور نے فرمایا کیویں؟ کہنے لگا میری کشتی کرا لو. حضور نے فرمایا کرو. دو ویر لنگوٹے کر کے آ گیا. بڑے نے چھوٹے تے چھوٹے نے بڑے دے ہاتھاں چ جدوں پہلوانا دی طرح ہاتھ ڈالے تے چھوٹے نو محسوس ہویا کہ میں چھوٹا بھی ہاں تے کمزور بھی ہاں.
नौजवानों छोटा बड़े वीर दे कन्ना च कहन लगा तेरा नाम ते नबी ने लिख लिया हुण तेरा ते कटिया नहीं जाना जे कदे हार जाए तेरा जाना कुछ नहीं मेरा कम बन जाना नौजवानों थोड़ी देर उन्होंने कुश्ती करके बड़े ने छोटे ने चुक के सीने ते बिठा लिया ते छोटा सीने ते बह के नारा मार के कहने लगा लिखो जी मेरा नाम लिखो मैं जित गया मैं जित गया क्या मामा ने इसके रसूल पिलाया सी क्या इसके रसूल ने मामा पिला के भेजे सन क्या मुस्तफा दे करीम दे निके निके आशिक मामा पाले गिरामी कदर हजरात मां किसी भी रूप विच होवे औरत मोहब्बत दी देवी कहलाती है मोहब्बत कर दी खामद होवे बाप होवे बेटा होवे भाई होवे औरत जिहदे नाल भी प्यार कर दी हमेशा वफा निभाती है ते जदों ज़ात ही सामने मुस्तफा दी होवे औरत दी ते वफा पहले मशहूर है मोहब्बत मशहूर है टुट के चाहती है पर जदों ज़ात ही सामने मुस्तफा करीम दी होवे औरतां ने फिर सब कुछ मुस्तफा करीम तो कुर्बान कर छड़िया। जी नाजरीन, हमारा बयान आपको कैसा लगा? अगर अच्छा लगा तो चैनल को लाइक और सब्सक्राइब ज़रूर कर दिया करें, अपने प्यार का इज़हार ज़रूर किया करें। इंशाल्लाह मिलते हैं नेक्स्ट वीडियो में, उस वक्त तक अल्लाह हाफ़िज़।